روایت پیش کرانگا کہ نبی رحمت علیہ السلام نے اپنی پیارے غلاماں نو اہل بیت اطہار دی محبت دا کس طرح تذکرہ فرمایا اور اہل بیت اطہار دی محبت دی کس طرح ترغیب دلائی. توجہ ہے تو بولو سبحان اللہ. الجامع صغیر حدیث پاک دی کتاب ہے، روایت نمبر 224. میرے آقا کریم علیہ السلام پہ ارشاد فرمندن سرکار نے خطبہ ارشاد فرمایا کہ فرمایا اللہ دے نال پیار کرو کیونکہ وہ اپنی خاص نعمتاں دے نال تانوں رزق عطا فرماندا ہے. احبونی لحب اللہ، اور اللہ دے نال پیار کرن دی وجہ تو میں محمد عربی نال پیار کرو. اور تیسرے جملے اندر میرے آقا کریم علیہ السلام نے اپنی اہل بیت اطہار دی شان اقدس نو اجاگر کردے ہویا اور امت نو ترغیب دلاندے ہویا جملہ ارشاد فرمایا احبو اہل بیتی لحبی. فرمایا اللہ نال اس تو پیار کرو کیونکہ وہ تانوں رزق دیندا ہے، اور اللہ دے نال پیار کرن دی وجہ تو میں محمد عربی نال پیار کرو، اور پھر میرے پیار دی وجہ تو میری اہل بیت اطہار نال پیار کرو. میرے پیار دی وجہ تو اہل بیت اطہار نال پیار کرو. تو پیارے دوستو پتہ چلیا کہ اسی اہل بیت نال پیار کرنے آ نا وہ اس تو کرنے آ چونکہ حضور دی آل ہے، وہ حضور دی ازواج نے، حضور دے خدام نے جڑے بھی اہل بیت اطہار دے وچ شامل ہیں. اس تو پیار کرنے آ، اس تو اسی عقیدت رکھنے آ کیونکہ انہاں دی نسبت نبی رحمت علیہ السلام دے نال ہے. اسی وہ نسبت تے کجا، اسی تے نبی پاک علیہ الصلوۃ والتسلیم آپ کدیں قدم رنجا فرمان تے قدم لگ جان انہاں قدماں نال بھی پیار کرنے آ. اج بھی حضور پیر سیال دے در دے اتے نبی رحمت علیہ السلام دی زلف مبارک دے بال مبارک موجود ہیں. اسی تو انہاں نال بھی اس تو عقیدت رکھنے ہیں کیونکہ حضور دیاں زلفاں نے. تو یعنی کہ پتہ چلیا کہ جڑی چیز دی نسبت میرے آقا نال ہو جائے او دے نال پیار کرنا اے امت مصطفیٰ دا شیوا ہونا چاہیے. حضور دی آل ہوے تو پھر بھی پیار، حضور دے اصحاب ہوون تو پھر بھی پیار، حضور دی ازواج ہوون تو پھر بھی پیار، حضور دے خدام ہوون تو پھر بھی پیار. اور چونکہ عشق والے ہوندے ہی ہوئن جڑے حضور دی ہر نسبت دا لحاظ رکھن، حضور دی ہر نسبت دے نال پیار کرن، چونکہ اے وہ نسبت ہے جڑی اس جہان اندر بھی کامیاب کر دی ہے تے اگلے جہان اندر بھی کامیاب کر دی.